تو ساڈے اگلے جیہڑے پارٹیسپینٹ نیں، اوہ پنجاب یونیورسٹی جہلم توں، توڑ جہلم توں سفر کردے پہنچے نیں اور جہلم نے جیہڑا ہے اوہ ڈکا لایا سی تاریخ دے وچ، اک کہانی۔ سفیان اشرف کمبوہ نوں گزارش کرنے آں کہ اوہ سٹیج اتے آؤن اور متراں نوں گزارش ہے کہ تاڑیاں وجا دیو، لگے کہ اسیں ایتھے بیٹھے آں۔ معزز حاضرین، السلام علیکم۔ میرا نام سفیان اشرف کمبوہ تے میرا تعلق پنجاب یونیورسٹی جہلم توں ہے۔ میں پریزیڈنٹ سٹوڈنٹس ونگ پنجاب نیشنل موومنٹ۔ اج جیہڑے مدے اتے تہاڈے نال گل بات کرن آیا واں، اوہ مدعا ہے ہڑھ تے سکا۔ گل بات دی شروعات اک ایسے شعر توں کراں گا جس نال اس سارے مسئلے دا حل جڑیا ہے۔ چھوٹو جیہا نہ اچا لبھا، بندہ نال دا نہ دوجا لبھا، لبھے لیڈر اتھے کساناں نوں، کوئی بھلا تے کوئی لچا لبھا۔ معزز حاضرین، پنج آب، جس دا ناں ہی دسدا اے کہ پنج دریاواں دی دھرتی اے۔ پنجاب دھرتی دا نقشہ ویکھو تے ایہہ دریا پنجاب دے جسم دیاں رگاں وانگ نظر آندے نیں۔ پنجاب دھرتی دا نقشہ ویکھو تے ایہہ دریا پنجاب دے جسم دیاں رگاں وانگ نظر آندے نیں۔ تے ایہہ واقعی ہر پنجابی دی رگاں وچ دوڑدا لہو، ساڈے رزق دا وسیلہ تے پوری دنیا وچ ساڈی پہچان نیں۔ پر افسوس، ہزاراں سالاں توں وگدے ایہہ دریا اج کدے سکے دی ازمائش بن جاندے نیں تے کدے ہڑھ دا قہر بن کے ساڈے سپنے بہا لے جاندے نیں۔ پردھان جی، 200 سالاں توں ساڈی دھرتی تے پنجابی قوم ڈیوائیڈ اینڈ رول دی مکروہ پالیسی دا شکار بنی رہی۔ پنجابیاں نوں کدے مذہب، مسلک، ذاتاں، برادریاں وچ ونڈیا گیا تے کدے پنجابیاں نوں پنجاب دے دریاواں نوں ونڈ دتا گیا تے پنجاب جیہڑا اک قدرتی زرعی ملک سی، اس دے دریاواں دی ونڈ دا نقصان سب توں زیادہ پنجابی کساناں نوں ہویا تے بارڈر دے دوہیں پاسے ہویا۔ چڑھدے پنجاب وچ کدے ستلج یمنا لنک نہر بنا کے پنجاب دے پانی توں پنجابیاں نوں ہی محروم کیتا جاندا ہے تے کدے پنجاب دی قاتل اندرا گاندھی دے نام تے نہر بنا کے پنجابیاں دا پانی دوجیاں ریاستاں ول موڑ دتا جاندا ہے۔ ایہہ انصاف نہیں، ایہہ سیاست ہے۔ میرے معزز حاضرین، پاکستانی پنجاب دا قابل کاشت رقبہ 10.81 ملین ہیکٹر ہے، جدوں کہ سندھ دا قابل کاشت رقبہ صرف 4.90 ملین ہیکٹر ہے۔ ایہہ واضح فرق ہون توں باوجود پنجاب نوں اس حصے دا پانی نہیں ملدا، جد کہ اصول ہے جتھے فصل ودھ ہووے اوتھے پانی دی لوڑ وی ودھدی ہے۔ ایہہ انصاف ہے، سیاست نہیں، انصاف ہے، سیاست نہیں۔ اس سال پنجاب حکومت نے زرعی نظام بہتر کرن دی کوشش تے کیتی، پر کجھ سیاسی گروہ راہ وچ کھڑے ہو گئے تے نقصان آخر پنجابی عوام نوں بھگتنا پیا۔ تے میرا اوہناں سیاسی گروہاں واسطے اک شعر ہے۔ او وڈا سوچ توں نیت چھوٹی آلیا، کیوں پگ آلیاں نال کھیڈنا ہے توں ٹوپی آلیا، کیوں پگ آلیاں نال کھیڈنا ہے توں ٹوپی آلیا۔ یاد رکھو، جتھے حق دبایا جاوے، اوتھے فیر مزاحمت ہی جنم لیندی اے، اوتھے فیر مزاحمت ہی جنم لیندی اے۔ جے پنجاب نوں اس حصے دا پانی نہیں ملیا تے فیر کئی بلوندر جتانہ ورگے نوجوان علم، دلیل، قانون تے حق دی آواز بن کے پنجاب لئی تے پنجاب دی دھرتی لئی میدان وچ اترن گے کہ دنیا نوں دس دین گے کہ پنجابی کدے غلام پیدا نہیں ہوندا، کدے غلام پیدا نہیں ہوندا۔ میرے معزز حاضرین، ہڑھ تے سکے دا ایہہ بحران جذبات نال نہیں، بلکہ پلاننگ، انصاف، سائنس تے اتحاد نال حل ہو سکدا ہے۔ سانوں لوڑ اے چھوٹو رام ورگی اچی تے ویژنری سوچ دی، جنہاں دا پہلا دھرم ہی کسانی سی، مضبوط ڈیماں دی تے واٹر سٹوریج دی، جدید آبپاشی دے نظام دی، کساناں نوں تربیت دیون دی، نہراں نوں تے دریاواں نوں آلودگی توں پاک رکھن دی تے نہری نظام نوں منظم کر کے ہڑھ دا پانی پنجاب دے بارانی علاقیاں ول موڑن دی، تاکہ ہڑھ دا ایہہ پانی پنجاب دے کساناں واسطے دکھ توں بجائے سکھ دا باعث بنے۔ میرے معزز حاضرین، پانی اللہ دی نعمت وی اے، پانی اللہ دی آزمائش وی اے۔ پانی زندگی وی اے تے پانی موت وی اے۔ تے پنجاب ایہناں دوناں حالتاں دے وچ کھڑا اے۔ سانوں لوڑ اے کہ اسی پنجابی اک مکے دی طرح متحد ہو کے اپنے حق لئی بولیے تے اپنے حق لئی آواز چکیے۔ اسی ذمہ دار شہری، ذمہ دار کسان، ذمہ دار حکومت بن کے سوچاں گے تے قدم وی چکاں گے۔ تے قدم وی چکاں گے، کیونکہ پنجاب دا مستقبل صرف پانی نال نہیں، ساڈی غیرت، اتحاد تے فیصلہ کرن دی ہمت نال جڑیا ہے۔ سانوں اس طرح مکے دی طرح متحد ہون دی ضرورت ہے۔ تہاڈی توجہ دا بہت شکریہ۔ رب راکھا۔